گرامی قدر احباب سرکار نے پوچھا بچہ کیوں رونا ہے؟ تے بچہ کی عرض کردا ہے سونیا یتیم آ میرا باپ کوئی نہیں، یتیم آ میرا بابا کوئی نہیں، تے جنہاں دے باپ مر جاندے نا او یتیم ہو جاندے، جنہاں دے باپ مر جاندے جدائی پہ جاندی ہے، وچھوڑا پہ جاندا ہے، تے میاں صاحب فرماندے نے سہ سہ جوڑ سہ سہ جوڑ اس سنگت دے ڈٹھے تے آخر بٹھا پیاں شکلاں میں ٹر گئی آج نبا جو ایک پل نسا جو دے تے او شکلاں میں ٹر گئی تے ہو کے ہاڑے ہو کے ہاڑے تے ہجر تے اتھرو تے دے گیا یار سگاتا اوے نہیں آیا میرے دل دا جانی تے بیت گیا برساتا تیرے تے میرے مدنی کریم آقا عظیم آقا رحمت للعالمین آقا دکھی دلان دے طبیب آقا رب دے حبیب آقا فرماندے نے پترا کیوں رونے؟ بچہ جواب دیندہ ہے سونیا یتیمہ ابا کوئی نہیں، یتیمہ بات بہت ہو گیا ہے کہ حضور فرماندے نے کیوں رونا ہے؟ کہندہ ہے سونیا عید نیڑے وے تے لوگ اپنے اپنے باپیاں دے نال بازار میں چلن گے، کوئی نوے کپڑے پائے گا، کوئی اپنے باپ دے گلے لگے گا، تے سونیا میں یتیم ہاں، سونا میں یتیم ہاں، تے میرے آقا فرماندے نے پریشان کیوں ہونا ہے؟ یہ تو یتیم ہے تے محمد در یتیم ہے، کیوں پریشان ہونا ہے؟ اگر تیرا باپ ہوندا تے 10 عید والے دن کی کردا؟ تے بچہ بول کے آندا سونیا میں اپنے باپ دے کندھیاں تے سواری کردا، میں اپنے باپ دے کندھیاں تے سواری کردا، تے مدینے دے تاجدار نے فرمایا آ پترا میرے کندھیاں تے سوار ہو جا، صدقے جاواں اپنے لجپال مدنی کریم آقا تو آ پترا میرے کندھیاں تے سوار ہو جا۔ کہ تو حضور نے کندھیاں تے سوار کیتا نا، سجی سائڈ تے امام حسن پاک، کھبی سائڈ تے امام حسین پاک، تے بچہ حضور دے کندھیاں تے سوارے، تے لوگ تک دن صحابہ تک دن مرید تک دن کہ کیسا منظر ہے، آج حسنین تھلے چل رہے نے تے اے چھوٹا جیا بچہ حضور دے کندھیاں تے سوارے، مقدرہ والا کون ہے؟ جدو حضور کو پوچھتے نا تے میرے مدنی کریم آقا فرماندے نے انہوں عام نہ سمجھے آجے اے یتیم ہے تے محمد در یتیم ہے، یتیمہ نال محمد نو اینا پیارے کہ اگر کوئی روندہ یتیم نظر آ جائے مصطفیٰ چک کے سینے بھی لاندے نے کندھیاں تے بھی سوار فرماندے۔ غلامی قدر احباب ایتھے گل نو مکانا چاہنا، ایتھے گل نو ختم کرنا چاہنا کہ کرم بن کے سونا جے آیا نہ ہوندا، ایتھے گفتگو نو مکانا چاہنا کیونکہ اس سارا کرم حضور دا، اے رونقاں نے حضور دے صدقے، اے جہان حضور دے صدقے، اے محفل سجیاں نے حضور دے صدقے، سانو رزق مل رہے حضور دے صدقے، لولا کا لما خلقت الارض والسماء، اے زمین آسمان فلک سیارے ستارے سب کچھ میرے نبی دا صدقہ بنے ہے۔ اگر حضور نہ ہوندے کچھ نہ ہوندا، اگر سب کچھ ہے تے حضور دے صدقے۔ لیکن عرض کرانگا گزارش سے کرانگا کہ آخری شعر پڑھ کے تھے گفتگو مکانا چاہنا، لیکن حضور دے ذکر میں شامل سارے ہو جایا جائے، اے زبانہ گواہ بن جان، اے زبانہ گواہ بن جان تے حشر والے دن گواہی دین
کہ یا اللہ اے او غلام نے جنہ فاروق آباد دا اکبر میرا جالندر بہ کے تیرے مصطفیٰ کریم دی نعت پڑھی ہے، حضور دا ذکر کیتا ہے، تو اے تھے گل مکانا چاہنا، اے گزارش کرنا چاہنا، کرم بر کے سونا جے آیا نہ ہوندا، کرم بر کے سونا جے آیا نہ ہوندا، غریباں دا دل مسکرایا نہ ہوندا، کرم بر کے سونا جے آیا نہ ہوندا، غریباں دا دل مسکرایا نہ ہوندا، تے سانو گناہاں دی دھوپ ساڑ دیندی، سانو گناہاں دی دھوپ ساڑ دیندی، کہ آقا دی رحمت دا سایہ نہ ہوندا، کرم بر کے سونا جے آیا نہ ہوندا، غریباں دا دل مسکرایا